اور ساڈے جیہڑے ایہہ ہن اج کل دے شاہ نیں نا تے پیر، ایہناں دی مثال اے گائے دی طرح، ایہہ گاں دی طرح نیں۔ تسی سوچی پئے ہو جی کیویں پئی گل کردے ہو؟ میں گل انج پیا کردا ہاں بھئی دو بھرا اے تے انہاں نوں وراثت وچ گاں ملی آہی۔ دو بھرا، انہاں نوں وراثت وچ گاں ملی، اک چلاک سی، اک بھولا سی۔ اوہ جیہڑا چلاک سی، اس بھولے نوں آکھیا بھئی بھاؤ، گاں کرنی اے ادھو ادھ، اگلا ادھا حصہ تیرا تے پچھلا ادھا حصہ میرا۔ انہیں آکھیا بڑی گل اے، سوہنی گل اے بھائی، مڑ ادھو ادھی کرنی اے، چلو ادھی تیری تے ادھی میری ہو گئی۔ اس آکھیا مڑ اگلا حصہ پٹھے کھاندے ای اوہدے اگے رکھ۔ اوہ سویر توں لے کے شام تائیں پٹھے رکھدا رہیا۔ شام دا ویلا آیا، شام ہوئی، اوہ جیہڑا پچھلا سی، اس چپ کر کے اوہ پچھلے حصے توں اپنا چو لیا۔ اس آکھیا، بھاؤ، ایہہ فیر میرا اے۔ ہے تے چلو گوبر کردی اس پاسوں، ہے تے گندا جیہا پاسا، پر چلو ایہہ بھائی میرا ہو گیا فیر، چلو ٹھیک اے۔ اس آکھیا، بھائی توں بڑا چنگا بندہ ایں، گندا پاسا آپ لے لئی، ستھرا مینوں دے چھڑی، چلو بڑی گل اے۔ شامی ددھ وی اسے حصے چوں نکلیا۔ اوہ چلاک سی، اوہ لے کے ٹر گیا۔ اوہ لے کے چلا گیا۔ ایہہ حساب اے پیراں دا۔ آہ جیہڑے ہن تہاڈے پیر نیں نا، سید بنے ودے نیں تے پیر بنے ودے نیں، آہندے نیں اسی پیر ہاں۔ ایہہ گتاوا ساری عمر کھاندے نیں سنیاں دا، تے ددھ سارا دوجیاں رافضیاں دے آؤندے۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ گل؟ پٹھے سنیاں دے کھانے نیں، کھل سنیاں دی کھانی اے، گوت سنیاں دی کھانی اے، نذرانیاں دی صورت وچ، لٹانیاں دی صورت وچ، پتہ نہیں کی کی ایہناں ناں رکھے۔ سالانہ، ماہانہ، ششماہی، عرساں دے فلانے فلانے سارے۔ اوہ سارے کھانے نیں سنیاں نوں۔ لنگر اکٹھے کرنے نیں سنیاں دے، نذرانے اکٹھے کرنے نیں سنیاں دے، ووٹ اکٹھے کرنے نیں سنیاں دے۔ جس لے ددھ دین دی واری ہووے تے سٹ پے ایڈے نیں، اوہلے دوجیاں نوں دے چھڈدے۔ جس لے ممبر تے بہن گے سنیاں تے تنقیص کرن گے، جس ویلے ممبر تے کھڑے ہون گے اہل سنت دے عقیدے نوں زد پہنچان گے، عقیدہ اہل سنت تے ہٹ کرن گے۔ سنی انج نہیں کردے۔ اوئے سنی تسی نہ ہو، ایہدا مطلب اے تسی سنی نہیں۔ اپنے جیویں دے وی ہون، اپنے ہی ہوندے نیں۔ اپنیاں دے نقص کڈھی دے نیں، بندیاں نوں دسی دے نہیں۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ گل؟ اگر سنیاں نوں میں اپنا سمجھنا تے میرا کم اے انہاں دے نقص دور کرنے، نہ کہ میں بہہ کے سنیاں دی انسلٹ کراں، بھئی سنی انج کردے نیں، سنی انج کردے نیں۔ نذرانے لینے ہون تے سنی صحیح نیں۔ میں تہانوں سنیاں اوہ سمجھا رہیا۔ اس بھولے بھرا کسے بندے نوں آکھیا بھئی میں بڑا پریشان ہاں، پٹھے سارا دن میں پینا۔ اوہ آہندا اے آہ تے میرے حصے دا اے۔ اوہنوں مڑ کسے دسیا بھئی سوٹی لے لا۔ تے جس لے چون لگی، اس لے اگلے حصے تے تھوڑا جیہا، اس جدوں اگلے حصے گاں دے تے کھڑکایا، اوہ پچھلے آکھیا، بھائی نہ کر، چون دے۔ اس آکھیا، بابو تیرا پچھلا حصہ اے، میرا اگلا حصہ اے، توں اپنی مرضی نال ورت، میں اپنی مرضی نال ورت۔ جی کوئی سمجھ آئی کوئی نہ؟ لہذا میں سنیاں دی خدمت وچ گزارش کرنا، اوہ بھولیو سبق سکھ لو۔ جس لے نذرانہ کھان لگن، تھوڑا جیہا کھڑکایا کرو، تاکہ انہاں نوں احساس ہووے بھئی جے ددھ اودے دینا اے تے کھانا وی اودوں ہی اے۔ جی کوئی سمجھ آئی اے کہ نہیں آئی؟ کھانا سنیاں دا تے فائدہ سارا دوجیاں نوں دینا۔ ظالمو، ایہہ کم چھڈ دیو۔ تے جے تہانوں ایڈے ہی دوجے چنگے لگدے نیں تے پراں اگاں لگ جاؤ۔ سنیاں دی جان تے چھڈ دیو، سانوں وی پتہ لگ جائے بھئی کون نیں تے اسی کون ہاں۔ رہنا سنیاں چ، کھانا سنیاں دا اے تے گلاں دوجیاں دیاں کرنیاں۔ ہائے ہائے۔ ایہہ ہے اوہ طرز عمل جس نوں اللہ قرآن وچ فرماندا اے، وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ جدوں بے ایماناں کول بہن گے، انہاں نے آکھن گے، اسی تے تہاڈے نال ہاں۔ اسی تہاڈے نال ہاں۔ انہاں نال تاں اساں ایویں ماحول بنایا اے۔ جدوں انہاں نوں ملن گے، انہاں آکھیا، اسی تہاڈے نال ہاں۔ اوہ دوواں گھراں نوں راضی رکھن والے ہوندے نیں، وچلے سن والے۔ اسی وچلے سن ہاں۔ میں کہیا جی اسی وچلے سن کوئی نہیں، اسی سنیاں نال ہاں۔ جی کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ سانوں کوئی معتدل مندا اے تے منے، نہیں تے نج نہ منے۔ ہم ایسے اعتدال کو اپنے لائق ہی نہیں سمجھتے جو بے ایمانوں کی یاری پر جس کا مدار ہو۔ ہم محمد عربی کے غلام تھے، ہمیں اپنے سید ہونے پر بھی اتنا ناز نہیں جتنا حضور کے غلام سنی ہونے پر ہمیں ناز ہے۔ اوئے میرے سنی بچیو، یاد کر لو میرا جملہ، مینوں سید ہون تے ایڈا ناز نہیں۔ ایہہ اللہ دا فضل ہے، میرا کوئی کمال ہے؟ ایہہ میرا کوئی کمال ہے میں سید ہاں؟ ایہہ تے اللہ دی مرضی ہے، اس نے جس گھر چاہ پیدا کر دتا۔ میرا جس گل تے مینوں فخر تے ناز ہے، او ایہہ وے کہ میں امام احمد رضا فاضل بریلوی اور حضرت مجدد الف ثانی دے عقیدے تے چلن والا، مینوں اللہ نے حضور دے صحابہ تے آل محمد والا عقیدہ دتا ہے۔ میں مراں تے تاں وی سنی، میں حشر والے دن اٹھاں تے تاں وی سنی ہو کے اٹھاں۔ میرا ایہہ عقیدہ ہے بس۔ ایہہ کیہڑی گل ہے؟ وچلے سن، ساڈا پتہ کوئی نہیں اسی کی ہاں، ساڈا پتہ کوئی نہیں اسی کیہڑے پاسے کھڑے ہاں۔ اے تذبذب چھوڑ، اے مذبذبین بین ذلک دا عقیدہ سنیاں دا نہیں ہوندا۔ سنی دا عقیدہ ایہہ ہے، سنی انج نہیں ہوندا، ثم آمنوا ثم کفروا۔ سنی دا عقیدہ ایہہ ہے، سنی دا اعتقاد ایہہ ہے۔ الحمدللہ رب العالمین، حضرت مجدد الف ثانی مکتوبات شریف وچ لکھا، اور میرے سارے سنگی نوٹ کر لو اس نوں۔ خواجہ عبید اللہ احرار دا ایہہ فرمان، حضرت مجدد پاک نے اپنے مکتوبات وچ لکھا کہ اگر ساری دنیا دے کمالات و مواجید، ساریاں بزرگیاں، سارے کمالات، سارے مقامات، سارے احوال اگر میرے اندر جمع کر دتے جان اور میری حقیقت نوں اہل سنت نال متصف نہ کیتا جائے، یعنی مینوں سنی نہ آکھیا جائے۔ میں سادہ مفہوم پیش کر رہا۔ حضرت خواجہ عبید اللہ احرار فرماندے نیں کہ سارے لقب مینوں دتے جان، ساریاں بزرگیاں تے کمال دتا جائے، پر سنی نہ آکھیا جائے تے میں اپنے آپ وچ خرابی توں سوا کجھ نہیں سمجھدا، لیکن ساریاں خرابیاں میرے چ گن کے تے صرف مینوں کوئی سنی آکھ چھڈے تے اس توں وڈا ہور مقام ہی کوئی نہیں۔ سنی معذرت خواہانہ رویہ نہیں رکھدے۔ میرے بچو، یاد کر لو، ساڈا رویہ کسے اگے معذرت خواہانہ نہیں، بھئی معذرت خواہ کہ اسی سنی ہاں، نہیں۔ انج دا عقیدہ نہیں ساڈا، بھئی نا، بس مڑ کی کریے، مڑ ایہہ ہن انج ہے جو مڑ اسی۔ کسے اک مسئلے تے وی سنیاں دا معذرت خواہانہ رویہ نہیں۔ بابو سانوں معذرت ہے اس گل تے جی، اسی معذرت خواہ کہ گل تے کہ اسی سنی ہاں۔ مڑ سنی کی ہویا؟ اسی جن منیا ڈنکے دی چوٹ تے منیا، جن نہیں منیا، او نہیں منیا۔ توجہ ہے کہ نہ؟ کسے اک مسئلہ اتے وی ساڈا بالکل رویہ معذرت خواہانہ نہیں۔ بھئی معذرت خواہ، کتاباں وچ انج ہی لکھیا ہے، کتاباں وچ جو مرضی لکھیا ہووے، کسے نوکر توں پچھ کے ویکھ لکھیا ہے کیویں دا تے ایندا ہونا کیویں دا چاہیدا ہے۔ اسی کسے اک جملے تے وی معذرت خواہ نہیں۔ ساڈے بزرگاں نے عقیدہ صاف ستھرا کر کے دتا ہے۔ اور کسے جگہ تے وی سانوں ضرورت نہیں۔ اور ایہہ بات یاد رکھ لو، اور ایہہ سمجھن والی بات ہے، اینوں یاد رکھنا چاہیدا ہے۔ میرے عزیزو، میرے بھائیو، اور ایہہ گل سمجھن والی ہے، تہانوں یاد رکھن والی ہے کہ متے تسی سمجھو بھائی اک مسئلہ فلانا جیہڑا ہے، اتھوں سنی کانے نیں۔ سنی ہووے تاں کانا ہوندا ہی نہیں۔ پتر، سنی کانا نہیں ہوندا، کانے کجھ ہور ہون گے۔ دنیا تے او مسئلہ ہی کوئی نہیں جیہڑا سنی واسطے مسئلہ ہووے۔ الحمدللہ رب العالمین، ساڈا عقیدہ او ہے جیہڑا قرآن و سنت وچ ہے، اور ساڈے بزرگاں سانوں دسیا۔ انشاءاللہ میں ایہدے اتے وضاحت پیش کردا رہنا، اگے کردا رہواں گا، ایہدے اتے گفتگو ہوندی رہے گی۔ اسی سیدہ فاطمہ زہرا دی شان بڑی بلند مننے ہاں، لیکن شان بلند کرن دا ایہہ مطلب نہیں کہ فرشتیاں نوں کمی آکھیا جائے۔ فرشتیاں نوں کمی آکھنا اور انہاں دی شان وچ انہاں نوں ہلکا سمجھنا، ایہہ یاد رکھ لو اور سمجھ لو۔ شفا دی شرح نسیم الریاض دے اندر ملا علی قاری رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ جیہڑا فرشتیاں دی توہین کرے، انہاں نوں ہلکا سمجھے، اس بندے دی دھون لاہ دینی چاہیدی ہے، کیونکہ فرشتیاں تے ایمان رکھنا وی ساڈے ایمان دا جزو ہے۔ آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ۔ بندے بے وقوف نیں، ٹوکر والے نیں۔ تے تسی سنی بھجا لیاؤندے، ایدھروں فلانا نقیب بھجا لیاؤ، تے ایدھروں فلانا نقیب بھجا لیاؤ۔ ہر او نقیب تے خطیب تے او پیر جیہڑا سنیاں دے عقیدے توں اک وال برابر وی انحراف کرے، سنیاں نوں نہ اوہنوں لیاؤنا چاہیدا ہے تے نہ اوہنوں بلاؤنا چاہیدا ہے۔ او اودوں ہی جا کے گوت وی کھاوے جدن ددھ دیندا ہے۔ جی کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ تسی بڑی سوہنی بنا کے اگے رکھدے ہو۔ تہانوں عادت پئی۔ نہیں، مڑ کی کریے، سید بادشاہ ہے کہ سید بادشاہ سید ہے تے کم سیداں والے کرے۔ جے سنیاں کولوں کھانا سی نا لنگر، تو کم وی اونج کرے جویں سنیاں دے مرشد محمد رسول اللہ سرکار دس گئے۔ 1 انچ وی جیہڑا سائیڈ تے ہووے، او ساڈا نہیں۔ بس ایہہ بات ذہن چ رکھ لو، اور ایہنوں سمجھن دی ضرورت ہے۔